یا رسول اللہ تیری عظمت کی جھلک دیکھ کے میرا تیری عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات کب سے جبریل کی خواہش تھی بشر ہو جاؤں تیری عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات تیری عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات کب سے جبریل کی خواہش تھی بشر ہو جاؤں بشر ہو جائے گر وہ بشر ہیں تو پھر ہم گر وہ بشر ہیں تو پھر ہم بشر گر ہم بشر ہیں تو پھر وہ بشر کیوں یہ راز ہے ایک وہی سمجھے جسے حقیقت سے آگہی ہے جنہوں لوگ کی خواب کی آخ دے سن جنہوں اپنے ورگا جان دے سن او خاکی تے اج عرشیاں نو او خاکی تے اج انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلیا او خاکی تے انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلیا او خاکی تے انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلیا کیونکہ اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا نالے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلیا نالے انہاں دید دے پیاسیاں عرشیاں نو دیدار کراون چلیا انہاں دید دے پیاسیاں عرشیاں نو دیدار کراون چلیا اوتھے دور دے اتے موسیٰ نو سی حکم نالین اتارن دا اوتھے دور دے اتے موسیٰ نو سی حکم نالین اتارن دا ایتھے جوڑیاں دے نال حبیب ساڈا اج عرش سجاون چلے آئے ایتھے جوڑیاں دے نال حبیب ساڈا اج عرش سجاون چلے آئے اعظم معراج بہانہ در اصل او والی عرشاں دا اعظم معراج بہانہ در اصل او والی عرشاں دا دوواں نوراں نو ایک جا کر کے او دوئی مٹاون چلے آئے دوواں نوراں نو ایک جا کر کے او دوئی مٹاون چلے آئے دیکھنو ساڈے ورگا بس ویکھنو او ساڈے ورگا پر اسی کدوں اس مل دے
پتھر نال دے پانی وکدا تے پھل کنڈیاں نال نہیں تلدے پتھر نال دے پانی وکدا پھل کنڈیاں نال نہیں تلدے جو اسرار حضور تے کھلے او ہر ایک تے نہیں کھل دے کیونکہ آزم اور شانت پھر دا تے اسی کنیاں دے وچ